ना धुप रहनी ना छां बंदिया ना प्यो रहना ना मां बंदिया ना धुप रहनी ना छां बंदिया ना प्यो रहना ना मां बंदिया हर शै ने आखर मुक जाना हर शै ने आखर मुक जाना एक रहना रब दा ना बंदिया ना धुप रहनी ना छां बंदिया ना प्यो रहना ना मां बंदिया अज मिट्टी पैरां थल्ले आ ओए कल मिट्टी हेठा तू होना अज मिट्टी पैरां थल्ले आ ओए कल मिट्टी हेठा तू होना जद पता है इस जग नो छड़ जाना ओए फिर काम दे लई रोना धोना उड़ीक दियां कबरां बंदिया उड़ीक दियां कबरां बंदिया हर शै ने आखर मुक जाना हर शै ने आखर मुक जाना एक रहना रब दा ना बंदिया ना धुप रहनी ना छां बंदिया ना प्यो रहना ना मां बंदिया ओए जो फुल सवेरे खिड़दे ने ओए सब शाम नू मुरझा जांदे ए दावे वादे सब बंदिया ए दावे वादे सब बंदिया ओए तो पल विच खेड मुका जांदे जो फुल सवेरे खिड़दे ने ओए सब शाम नू मुरझा जांदे ए दावे वादे सब बंदिया ए दावे वादे सब बंदिया ओए तो पल विच खेड मुका जांदे ओए कुल तिन हथ तेरी थां बंदिया ओए कुल तिन हथ तेरी थां बंदिया इस जग नू सब ने छड़ जाना एक रहना रब दा ना बंदिया ना धुप रहनी ना छां बंदिया ना प्यो रहना ना मां बंदिया तू मुँह चो रब रब करनाई ओए कदी मन अपने चो भी करया कर तू मुँह चो रब रब करनाई ओए कदी मन अपने चो भी करया कर ओए जो विच कुरान दे आयाई ओए जो विच कुरान दे आयाई ओए कदी उस ते अमल भी करया कर कदे उस ते अमल भी करया कर ओए तू मैनू मार मुका बंदिया तू मैनू मार मुका बंदिया हर शै ने आखर मुक जाना हर शै ने आखर मुक जाना एक रहना रब दा ना बंदिया ना धुप रहनी ना छां बंदिया ना प्यो रहना ना मां बंदिया हर किस्म दी हम्दो सना तारीफात किबरियाई बड़ाई वहदाई तन्हाई यकताई एक अल्लाह वहदहू ला शरीक दी ज़ात नाल खास अनगिनत लातादाद लखां ते करोड़ां दरूद सलाम आमीना दे लाल पैकरे हुस्नो जमाल शीमा दे वीर इमामुना फिल दुनिया व इमामुना फिल आखिरा व इमामुना फिल जन्ना मेरी और तुसां दे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दी ज़ाते अक़दस दे वास्ते हज़रात ज़ी वकार अल्लाह दा बेहद शुक्र है बेहद एहसान है कि जिस खालक मालिक ने सानू अपने पाक ते मुक़द्दस घर दे अंदर आन दी तौफीक अता फरमाई है
دعا کرو اللہ ساڈا آنا قرآن و حدیث دی گفتگو سننا سنانا اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ساڈے جے کمزور گنہگار خطاکار بندیاں واسطے ذریعہ نجات بنائے۔ اور انسان ہون دے ناطے دے نال ساڈے کولوں بڑیاں کمیاں کوتاہیاں ہو جاندیاں نے، غلطیاں خطاواں ہو جاندیاں نے، اللہ اپنی رحمت دے نال معاف فرمائے۔ تو انشاءاللہ میں مختصر ٹائم مختصر وقت دے اندر چند گزارشات تواڈے سامنے پیش رکھاں گا۔ تو موضوع ہے ساڈا کہ موت کے مرنے کے بعد کی آرزویں۔ کچھ بندہ دنیا تے آرزویں کردا ہے، کچھ خواہشات کردا ہے، کچھ حسرتاں کردا ہے تے دنیا تے کیتیاں گئیاں آرزویں تے کدی نہ کدی پوریاں ہو جاندیاں نے۔ لیکن اگر بندہ فوت ہو جائے، مر جائے تے جدو دوبارہ اٹھایا جائے گا اتھے بھی بندہ آرزویں کرے گا، اتھے بھی کچھ حسرتاں کرے گا، لیکن اتھے کیتی گئی آرزو اتھے کیتی گئی حسرت تیرے میرے کام نہیں آئے گے۔ ایتھے بندہ کوئی فصل بیجے تے بے موسمی بیج بوے، فصل نہ ہوئے تے جدوں نقصان ہو جائے تے بعد چو اسی ای آکھنے ہاں کاش میں اس موسم دے اندر اے فصل نہ بیجدا، کاش میں اس موسم دے اندر نہ بیجدا، مینوں نقصان ہو گیا، گھاٹا پی گیا، پھر اسی آکھنے ہاں۔ ایک بندہ دکان بناندا ہے تے دکان بنان تو پہلے ان دی کیتے ٹریننگ نہیں لیندا، پوچھدا دسدا نہیں، بس دکان بنا لی، کو 2 مہینیاں دے بعد 6 مہینیاں بعد نقصان ہو گیا، پھر بندہ آکھدا ہوئے کاش اس تو پہلے کہ میں دکان بناندا میں پہلے کسی کو پوچھ دس لیندہ، اس دکان دی کوئی تیاری کر لیندہ، کتوں ٹریننگ لے لیندہ، لیکن نقصان ہو چکے ہیں۔ ادو بندہ آکھدا ہے ہائے کاش میں یہ دکان بنان تو پہلے کسی کو مشورہ لے، دکان تے پھر بھی بن جائے گی، سال 2 سال 6 مہینیاں دے بعد پھر بھی بندہ بنا لے گا، لیکن جدو نقصان ہو گیا بعد دے اندر بندہ آکھدا کاش ایک کام کرن تو پہلے میں سوچ لیندہ، ایک کام کرن تو پہلے میں کسی کو مشورہ لے لیندہ۔ تے ایویں ہی کچھ آرزویں قیامت والے دن انسان کرے گا، ہائے کاش دنیا تے رہ کے میں اے کام اس طرح کر لیتا، ہون وقت ہے، ہون ٹائم ہے۔ میری دلی دعا ہے جو کچھ میں بیان کراں تو اسے سماعت فرماؤ، اللہ میرے سمیت سارے نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال پیار کرنے والیا، آمینہ دے لال دا دیوانہ تے پروانہ کہلوانے والیا، توجہ کرنا غور کرنا، مالک کائنات نے اپنے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے سینہ اطہر تے اللہ نے اپنا قرآن نازل فرمایا، اللہ نے اپنا فرقان نازل فرمایا۔ اللہ فرمان دے نے وَيَوْمَ تَشَقَّقُ السَّمَاءُ بالغمام ونزل الملائکۃ تنزیلا۔ اللہ فرمان دے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریا والی بدہا بدر الدجا شمس الضحیٰ خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے محبوب پیغمبر دا نام اس میں گرامی آوے، آمینہ دے لال دے پیار دے نال محبت دے نال ادب دے نال احترام دے نال ذوق دے نال شوق دے نال درود پڑھیا کر سونیا۔ اوے مسجد حسین بن علی دے اندر آنے والی ہو، اج تانوں میں ایک وظیفہ دس کے جانا وا، اگر چاہندے ہو اللہ ساڈے کاروبار اندر مال و جان اندر اللہ اپنی رحمتاں تے برکتاں دا نزول فرما دے وے، پھر ایک وظیفہ تو کریا کر، نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود پڑھنا شروع کر دے، درود پڑھنا شروع کر دے تے درود ابراہیمی پڑھنا شروع کر دینا، اللہ تیری دنیا بھی سونی بنا دے گا،
اللہ تیری قبر بھی روشن فرما دے گا. قیامت والا دن ہوئے گا, نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی شفاعت بھی نصیب ہو جائے گی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والا دن ہوئے گا, ایک بندہ ایسا بھی آئے گا جس بندے دے متھے تے لکھیا ہوئے گا براءۃ من النار, میں اللہ نے اس بندے نو جہنم دی اگ تو آزاد فرما دیتا. لوگ سوال کرن گے کائنات دے ربا اے دنیا تے کیڑے اعمال کردا رہیا, دنیا تے کیڑے عمل کردا رہیا وے. اللہ فرمان گے دنیا دے اندر بسنے والے ہو, اے بندہ دنیا تے رہ کے میرے پیغمبر تے درود پڑھدا رہیا, درود پڑھدا رہیا وے. اج میں اللہ نے اس بندے نو جہنم تو آزاد کر دیتا ہے. سبحان اللہ سبحان اللہ. درود پڑھیا کر, کثرت دے نال درود پڑھیا کر. الغرض میں جڑی بات عرض کرنا چاہنا وا, اللہ فرماندے نے وَيَوْمَ تَشَقَّقُ السَّمَاءُ بِالْغَمَامِ وَنُزِّلَ الْمَلَائِكَةُ تَنزِيلًا. اللہ فرماندے نے ایک وقت ایسا آن والا وے, ایک وقت ایسا آن والا وے جدو اللہ آسمان نو ریزہ ریزہ کر دے گا, آسمان پھٹ جائے گا, اللہ آسمان نو ذرہ ذرہ کر دے گا, آسمان پھٹ کے بادلاں دے گر جائے گا. وَنُزِّلَ الْمَلَائِكَةُ تَنزِيلًا, پھر آسمان تو اللہ دے فرشتیاں دا نزول ہو جائے گا. اللہ دے فرشتے گروہاں دے نال زمین تے اترن گے, اللہ دے فرشتے جتھیاں دے نال زمین تے اترن گے, زمین تے آ کے اترن گے. الملک یومئذ الحق للرحمن, اس دن بادشاہی ہوئے گی میرے اللہ دی ہوئے گی, اس دن مگر سلطنت ہوئے گی میرے اللہ دی ہوئے گی. ایتھے کسے نو پوچھیا جائے نا تے ہر بندہ کہندا میں بڑا وڈیرا وا, میں سردارا, میں صدرانا, میں ایم پی نا. اللہ فرماندے نے الملک یومئذ الحق للرحمن, قیامت والے دن سلطنت ہوئے گی تے میں اللہ دی ہوئے گی, قیامت والے دن سرداری ہوئے گی میں اللہ دی ہوئے گی. اللہ فرماندے نے الملک یومئذ الحق للرحمن وکان یوما علی الکافرین عسیرا, تے قیامت والا دن کافراں واسطے بڑا ہی مشکل دن ہے, نافرماناں واسطے بڑا ہی مشکل دن ہے, کافراں واسطے بڑا ہی مشکل ترین دن ہے. اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا, آقا فرماندے نے دنیا والیو ایک وقت ایسا آن والا وے جدو اللہ دنیا دا نظام ملیا میٹ کر دے گا, دنیا دا نظام درم برم کر دے گا. انساناں تے موت آ جائے گی, حیواناں تے بھی موت آ جائے گی, درندیاں تے بھی موت آ جائے گی, پرندیاں تے بھی موت آ جائے گی, ہر ایک چیز ختم ہو جائے گی, مٹ جاوے گی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جمعے والا دن ہوئے گا, جو ہی جمعرات دی شام پوے گی لوگ آرام کرن لگن گے. کئی بندے سوچن گے لو جی میں صبح اپنی دکان کھولاں گا, کئی بندے سوچن گے صبح میں اپنی کھیتی باڑی دی طرف جاواں گا, کئی بندے سوچن گے صبح میں اپنے کاروبار دی طرف نکل جاواں گا, کئی بندے سوچن گے صبح دا سورج چڑھے گا میں نکی کراں گا, کئی بندے اے بھی سوچن گے صبح میں فلانا گناہ کراں گا. طالب علم سوچن گے اسی یونیورسٹی دی طرف جاواں گے, اسی کالج دی طرف جاواں گے. امام کائنات نے فرمایا جو ہی جمعے والا دن ہوئے گا ادھر سورج چڑھے گا, دکاندار اپنی دکان تے چلا جاوے گا, ڈاکٹر اپنے ہاسپٹل دے اندر چلا جاوے گا, کھیتی باڑی کرنے والا کسان اپنی کھیتی باڑی دی طرف چلا جائے گا, کسان اپنی کھیتی باڑی دی طرف چلا جائے گا, طالب علم اپنی یونیورسٹی دی طرف چلا جائے گا, اپنے کالج دی طرف چلا جائے گا, مسافر بندہ اپنے سفر تے چلا جائے گا. لیکن اج انہاں نو نہیں پتا اج کیڑا منظر بنن والا وے, اج کیڑا سما بنن والا وے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک آواز آنی شروع ہو جائے گی, اچانک ایک آواز آنی شروع ہو جائے گی. لوگ ایک دوسرے دے کولو سوال کرن گے یار اے آواز کتھوں آ رہی ہے, لوگ آکھن گے یار آواز تے آ رہی ہے لیکن پتہ نہیں چل رہا کتھوں آ رہی ہے, پتہ نہیں چل رہا کتھوں آ رہی ہے. لوگ ایک دوسرے دے نال رابطہ کرن گے یا ساڈے علاقے دے اندر آواز آ رہی ہے, ساڈے علاقے دے اندر بھی آواز آ رہی ہے, جی ساڈے علاقے دے اندر بھی آ رہی ہے, آواز نہیں آ رہی ہے لیکن پتہ نہیں چل رہا کتھوں آواز آ رہی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا, آقا فرماندے نے میرے پیارے صحابہ میں دیکھ گیا ہاں سور پھونکن والا فرشتہ, سور پھونکن والا فرشتہ بالکل تیار بیٹھیا ہویا وے, اللہ دی طرف کان لگا کے بیٹھیا ہویا وے. جو ہی اللہ نے آرڈر دینا اس فرشتے نے سور پھونک دینا وے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا, آقا فرماندے نے جو سور پھونکیا جائے گا یہ آواز آنی شروع ہوئے گی, اس آواز
دے اندر اللہ دا خوف اتنا ہوئے گا، اس آواز دے اندر اللہ دا روب اتنا ہوئے گا، حتیٰ کہ لوگاں دے کناں دے پردے بھی پھٹ جان گے۔ اللہ سونیا پھر کی ہوئے گا؟ اللہ فرماندے نے اذا الشمس كورت واذا النجوم انقدرت واذا الجبال سيرت واذا العشار عطلت واذا الوحوش حشرت واذا البحار سجرت واذا النفوس زوجت علمت نفس ما احذرت۔ اللہ فرمان گے دنیا دے اندر بسنے والے اتنے خوفناک آواز ہوئے گی حتیٰ کہ لوگاں دے کناں دے پردے پھٹنے شروع ہو جان گے۔ ایک ماں اپنے بچے نو دودھ پلا رہی ہوئے گی، جدو ایک خوفناک آواز آئے گی ماں اپنے بچے نو اٹھا کے پرے سٹ دے گی، ایسی خوفناک آواز ہوئے گی۔ ایک ماں دے ہاں بچہ پیدا ہونے والا بھی اتنی خوفناک آواز ہوئے گی، اس ماں دا حمل گر جائے گا، اٹھنیاں دے حمل گر جان گے، لوگ پاگلاں دی طرح دوڑ دے ہون گے، لوگ اپنے مکان بھول جان گے، لوگ اپنی دکاناں بھول جان گے، لوگ اپنے کاروبار بھول جان گے، لوگاں نو کوئی خبر نہیں ہوئے گی، اے دنیا دا نظام ملیا میٹ ہو جائے گا، اتنی خوفناک آواز ہوئے گی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا حتیٰ کہ انساناں تے موت آنی شروع ہو جائے گی، انساناں تے بھی موت آ جائے گی، حیواناں تے بھی موت آ جائے گی، درندیاں پرندیاں تے بھی موت آ جائے گی، اے دنیا دا نظام بالکل ختم ہو جائے گا، کوئی ٹویا ٹبا نظر نہیں آئے گا، کوئی درخت نظر نہیں آئے گا، کوئی مکان نظر نہیں آئے گا، کوئی بلڈنگ نظر نہیں آئے گی، کوئی پہاڑی نظر نہیں آئے گی۔ اللہ دا خوف اتنا ہوئے گا، اللہ دا روب اتنا ہوئے گا، اللہ دا دبدبہ اتنا ہوئے گا۔ اللہ فرمان گے اے جبرائیل جی رب جلیل کی ہاں ڈرے، اللہ فرمان گے جبرائیل موت دے گاٹ اتر جانا، حضرت جبرائیل تے بھی موت آ جائے گی، حضرت میکائیل تے بھی موت آ جائے گی، حضرت اسرافیل تے بھی موت آ جائے گی، الغرض اللہ دے فرشتیاں تے بھی موت آ جائے گی۔ اللہ فرمان گے الملک یومئذ الحق للرحمن، ہے کوئی خدائی دا دعویٰ کرنے والا ذرا میرے سامنے آوے نا، ہے کوئی داتا تے میرے سامنے آوے نا، ہے کوئی داتا تے مینو آواز دے نا، ہے کوئی گنج بخش غوث اعظم ذرا مینو آواز دے نا۔ کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام، ہر شے مٹ جائے گی، مک جائے گی، ختم ہو جائے گی۔ ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام، اگر کوئی باقی ذات روے گی تے میرے اللہ دی ذات روے گی۔ کل من علیہا فان، ہر ایک چیز مٹ جائے گی۔ الملک یومئذ الحق للرحمن، جدو ہر ایک چیز مٹ جائے گی نا، اللہ فرمان گے ہے کوئی داتا، ہے کوئی دنیا تے بڑے تسی بنائے سن، ہے کوئی ذرا منو آواز دے، دنیا تے بڑے تسی مشکل کو شاہ بنائے سی، ہے کوئی تے ذرا منو کوئی آواز دے۔ الملک یومئذ الحق للرحمن، اس دن بادشاہی ہوئے گی تے میرے اللہ دی ہوئے گی، کوئی چیز نہیں ہوئے گی۔ توجہ فرمانا، میرے محبوب پیغمبر علیہ السلام دے نال پیار کرنے والے آمینہ دے لال دا دیوانہ تی پروانہ کہلوانے والے میں جڑی بات عرض کرنا چاہنا وا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا پھر آسمان تو اللہ بارش دا نزول فرمائے گا۔ اے اج ساڈے ہاں بارش ہوئے نا، انساناں دے چہریاں تے رونقاں آ جاندیاں نے، اج ساڈے ہاں بارش ہوئے نا، اے جانوراں دے چہریاں تے رونقاں آ جاندیاں نے، اج ساڈے ہاں بارش ہوئے نا، فصلاں دے اندر اضافے ہو جاندے نے، فصلاں تے رونقاں آ جاندیاں نے، لیکن او بارش ایسی بارش نہیں ہوئے گی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا 40 دن اللہ دی زمین تے بارش ہوندی رہے گی، 40 دن بارش ہوندی رہے گی، ہر جگہ پانی پانی نظر آئے گا، سجے کھبے پانی نظر آئے گا، اگے پیچھے پانی نظر آئے گا، کوئی ٹویا ٹبا پہاڑی نظر نہیں آئے گی، کوئی پاجدہ نسدہ انسان نظر نہیں آئے گا، کوئی پرواز کردہ پرندہ نظر نہیں آئے گا، اللہ دی زمین تے پانی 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 نظر آئے گا۔ اللہ سونیا پھر کی ہوئے گا؟ اللہ فرماندے نے اذا السماء انفطرت واذا الكواكب انتثرت واذا البحار فجرت، اللہ فرمان کہ زمین اس پانی نو چوس لینا، پانی نو جذب کر لینا، زمین پانی چوس لوے گی، پھر دوسری مرتبہ سور پھونکیا جائے گا، اے دوسری مرتبہ آواز
آواز آئے گی وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ ہر قبر دے اندر اس طرح آواز پہنچے گی ہر قبر والا انج سمجھے گا جیویں مینوں ہی کوئی بلا رہا آوے جیویں مینوں کوئی آخر آوے وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ وہ قبر دے اندر لیٹنے والے اٹھ کھڑا ہو جانا اج تیرے رب دی عدالت لگ گئی ہے اج تیرے رب دی عدالت قائم ہو گئی ہے اٹھ کھڑا ہو جانا اج اپنے رب دے سامنے کھڑا ہو جانا اج اپنی زندگی دا ساری زندگی دا حساب کتاب دینا اے دنیا تے 70 سال گزار کے آیا ہے دنیا تے 80 سال گزار کے آیا ہے اے دنیا تے 100 سال گزار کے آیا ہے اج رب سوال کرے گا اج اللہ دے سوالاں دا تینوں جواب دینا پوے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو بندیاں نو قبر دے اندروں کھڑا کیتا جاوے گا وہ بندہ جڑا دنیا تے اللہ دیاں نافرمانیاں اللہ دیاں بغاوتاں تے نافرمانیاں کردا رہیا عالمت نفس ما قدمت واخرت او تے ہر بندے نو پتہ چل جائے گا میں دنیا تے کی کچھ کر کے آیا وا میں آخرت واسطے کی کچھ بھیج کے آیا وا عالمت نفس ما قدمت واخرت گنہگار بندہ سوچے گا میں تے دنیا تے اللہ دیاں نافرمانیاں کردا رہیا دنیا تے میں اللہ دیاں بغاوتاں کردا رہیا وا میں دنیا تے آکھیا کرنا سا اے جہان مٹھا تے اگلا کنے ڈٹا ایتھے موج مار لو نا مستیاں کر لو نا اگلا جہان کنے ڈٹھا وے جو ہوئے گی ویکھی جاوے گی او دو بندہ سوچے گا میں اج اللہ دی عدالت دے اندر پیش کیویں ہوواں گا میں اج اللہ دے سوالاں دا جواب کیویں دیواں گا میں تے بڑا گنہگار ہاں میں تے بڑا خطا کار ہاں میں نہ ساری زندگی قرآن پڑھیا نہ کھولیا نہ قرآن سنیا نہ میں نبی پاک دی حدیث تے عمل کیتا اج میں اللہ دا سامنا کیویں کراں گا اج میں اپنے پیغمبر دا سامنا کیویں کراں گا او دو پھر بندہ پہلی حسرت کرے گا او دو پھر بندہ پہلی آرزو کرے گا او دو بندہ روے گا رو کے چیخ مار کے آکھے گا یا لیتنی کنت ترابا یا لیتنی کنت ترابا اے کاش افسوس اج میں مٹی دے اندر مٹی ہو جاندا اج میں مٹی دے اندر گم ہو جاندا اج میں مٹی دے اندر اٹھایا نہ جاندا یا لیتنی کنت ترابا اس تو پہلے کہ مینوں اللہ دی عدالت دا سامنا کرنا پیندا مینوں مٹی دے اندر اٹھایا نہ جاندا مینوں قبر دے اندر آواز نہ ماری جاندی اوے نوجوانوں تے بزرگو اوے مسجد حسین بن علی دے اندر آنے والیو اے قیامت والے دن بندہ پہلی حسرت کرے گا پہلی آرزو کرے گا لیکن اوتھے کیتی گئی آرزو تیرے تے میرے کم نہیں آئے گے اللہ دی عدالت لگ جائے گی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا آقا فرماندے نے پھر اللہ جلدی عدالت قائم نہیں کرے گے اللہ جلدی عدالت قائم نہیں کرے گا لوگ در بدر جاندے ہونگے لوگ نبیاں دے کول جاندے ہونگے نبی جی تو اسی اللہ دے سامنے سفارش کر دے ہونا آقا فرماندے نے نہ قیامت والے دن مرداں دے جسم تے کپڑا ہوئے گا نہ ہی عورتاں دے جسم تے کپڑا ہوئے گا ماں جی ایشا بیان کر دیاں نے سونیا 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 مرداں دے جسم تے بھی کپڑا نہیں ہوئے گا عورتاں دے جسم تے بھی کپڑا نہیں ہو گیا سونیا پھر تا عورتاں مرداں دی طرف تک دیاں ہون گیا مرد عورتاں دی طرف تک دے ہون گے امام کائنات فرماندے نے نہیں ایشا کیسیاں گلاں کر رہی ہیں اوتے تے بندے نو اپنے گناہ یاد آندے ہون گے اوتے تے بندے نو اپنی غلطیاں یاد آندیاں ہون گیا اوتے تے نفس و نفسی دا عالم ہوئے گا اوتے اللہ دا روب اتنا ہوئے گا اوتے اللہ دا خوف اتنا ہوئے گا اوتے اللہ دا دبدبا اتنا ہوئے گا نہیں ایشا اس طرح دی سوچن دی کوئی بندہ جرت نہیں کرے گا اوتے بندے نو اپنے گناہ یاد آن گے اوتے بندے نو اپنی غلطیاں یاد آن گیا نبی پاک نے فرمایا عصر دا وقت ہوئے گا میں اللہ دے عرش دے نیچے جا کے سجدہ کر دیاں گا میں رو رو کے اپنے رب نو مناواں گا میں رو رو کے اپنے مولا نو مناواں گا اللہ فرمان گے اوے دنیا دے اندر آنے والیو ایم ایس دنیا دا بہترین انسان محمد الرسول اللہ سب کہہ دو صلی اللہ علیہ وسلم اللہ فرمان گے میں دنیا دا بہترین بندہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو بنایا وے آج محمد میرے سامنے گرے ہوئے نے میرے سامنے سجدہ کیتے ہوئے نے ہے کوئی بندہ خدائی دا دعویٰ کرنے والا آئے نا ذرا میرے سامنے آئے نا ہے کوئی بندہ اپنے آپ نو مشکل کشا آکھن والا آوے نا میرے سامنے آوے نا
اے کوئی بندہ دنیا تے بڑے تسی آکھدے سو اسی جنت دے اندر لے جاواں گے، اے کوئی بندہ جنت دے اندر لے کے جان والا ذرا میرے سامنے آوے نا، اے دنیا تے بڑے دعوے کردے سو ساڈے ہاتھ دے اندر جھنڈا ہوئے گا، اللہ دی جنت اسی لے کے دیاں گے، اے کوئی بندہ میرے سامنے آوے نا، اوے مسجد حسین بن علی دے اندر آنے والے ہو، اوتھے تیری میری اوقات کی ہوے گی جتھے اللہ دے نبیاں دے سال وی چکے ہون گے، جتھے اللہ دے نبیاں دیاں اکھاں بھی برس رہیاں ہون گیا، اوتھے تیری میری کی اوقات ہوئے گی۔ امام کائنات فرماندے نے میں اللہ دے سامنے سجدہ کراں گا، اللہ نو رو رو کے مناواں گا، ایسے ایسے کلمات پڑھاں گا جڑے کلمات آج تو پہلے کسے نے نہ پڑھے ہون گے، آج تو پہلے کسے نے ادا نہ کیتے ہون گے۔ اللہ فرمان گے سونیا ارفع راسک یا محمد، ارفع راسک یا محمد، سونیا تسی سر اٹھاؤ نا، سونیا تسی سر اٹھاؤ نا، سونیا تسی اٹھاؤ تے جو منگو گے میں رب عطا کردا جاواں گا۔ آقا فرماندے نے میں سجدہ کر کے اللہ نو مناواں گا، اللہ سونیا میری امت، اللہ سونیا میری امت ہے۔ ہر بندہ آکھے گا ربی نفسی، ہے اللہ میرا کی بنے گا، اللہ میرا کی بنے گا؟ آقا فرمان گے ربی امتی ہے، اللہ میری امت دا کی بنے گا۔ سبحان اللہ، کیسے نبی نے ہیں جی دنیا تے بھی اپنی امت واسطے دعاواں تے قیامت والے دن بھی اللہ دے رسول ساڈے واسطے ہی دعاواں کر دے۔ اللہ فرمان گے ارفع راسک یا محمد صلی اللہ علیہ وسلم، سونیا سر نو اٹھاؤ، جو تسی منگنا چاہو منگو میں رب عطا کر۔ اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں فرماواں گا اللہ جلدی اپنی عدالت قائم کر لیں، ترازو لگا لیں، لوگ در بدر جا رہے ہیں، نبیاں دے کول جا رہے ہیں، عدالت قائم کیتی جائے، فیصلہ جلدی کیتا جائے، جڑے جنتی نے جنت دے اندر چلے جان، جڑے دوسری سائیڈ والے نے دوسری سائیڈ تے چلے جان۔ توجہ فرمانا، غور فرمانا، میرے محبوب پیغمبر علیہ السلام دے نال پیار کرنے والے آپ آمینہ دے لال دا دیوانہ تے پروانہ کہلوانے والے آقا فرماندے نے میں سفارش کرانگا، ادھروں اللہ اپنی پنڈلی نو ظاہر کر دیں گے، یوم یکشف عن ساق ویدعون الى السجود فلا یستطیعون۔ اللہ جدو اپنی پنڈلی نو ظاہر کریں گے، اے نمازی بندہ مسجد بن حسین دے اندر آنے والا، نمازاں پڑھنے والا، صدقہ خیرات کرنے والا، اللہ دے سامنے جھکن والا، اللہ دے سامنے سجدے کرنے والا، یتیمہ دا خیال رکھن والا، غریباں دا خیال رکھن والا، جدو اللہ اپنی پنڈلی نو ظاہر فرمان گے نمازی بندہ سجدے دے اندر گرے جائے گا۔ سبحان اللہ، سبحان اللہ، جڑا دنیا تے رہ کے سجدے کردا رہیا، اوے مسجد حسین بن علی دے اندر آنے والے ہو، ایتھے میں ایک دعا بھی کرنا چاہنا وا، اللہ سونیا دنیا تے اسی بڑیاں بڑیاں لمبیاں نمازاں پڑھنے آ، اللہ سونیا بڑے بڑے لمبے قیام بھی کرنے آ، اللہ سونیا بڑے بڑے لمبے سجدے بھی کرنے آ، اللہ اسی نمازاں دے اندر روندے بھی رہنے آ، سجدیاں دے اندر روندے بھی رہنے آ، اللہ کے سی تینوں ویکھیا نہیں دا، اللہ کے تینوں ویکھیا نہیں دا، وہ کیسا منظر تے کیسا سما ہوئے گا، سامنے اللہ کل شیء قدیر ہوئے گا، سامنے ساڈا رب ہوئے گا، سامنے اللہ غفور الرحیم ہوئے گا، سامنے شکور ہوئے گا، سامنے اللہ کل شیء قدیر ہوئے گا، اسی اپنے رب نو ویکھاں گے تے اپنے رب دے سامنے سجدے بھی کران گے۔ او یارو میں اکثر آکھیاں کرنا وا، اے دنیا دے لکھ سجدے ایک پاسے، اپنے رب نو ویکھ کے ایک سجدہ اللہ دے سامنے ایک پاسے، اے دنیا دے سجدے بھول جان گے، لیکن جڑا بے نمازی بندہ، اللہ دا نافرمان بندہ، اللہ دا باغی بندہ وے، سجدہ کرنا چاہے گا، جھکنا چاہے گا، جڑا دنیا تے رہ کے کدی بھی نہ جھکیا ہوئے گا، جڑا دنیا تے رہ کے کدی بھی اللہ دے سامنے رویا نہ ہوئے گا، کدی بھی اپنے ہتھاں نو نہ اٹھایا کر ہوئے گا، انج سجدہ کرنا چاہے گا، ڈگدا رہے گا، ڈگدا رہے گا، لیکن اللہ دے سامنے سجدہ نہیں کر سکے گا، اللہ سے بندے دی کانڈ دے اندر سریا فٹ کر دیں گے۔ امام کائنات نے فرمایا وہ دو بندہ روئے گا تے رو کے دوسری حسرت کرے گا، رو کے چلا کے آکھے گا یا لیتنی قدمت لحیاتی، یا لیتنی قدمت لحیاتی، اے کاش افسوس میں دنیا تے نماز
नमाज़ां पढ़ लेंदा, मैं दुनिया ते सदका खैरात कर लेंदा, मैं दुनिया ते रोजे रख लेंदा, मैं दुनिया ते मस्जिदां दे नाल तामन कर लेंदा, मैं दुनिया ते रह के गरीबां यतीमां मसाकीन दा ख्याल कर लेंदा। या लैतनी कद्दमतु लिहयाती, मैं दुनिया ते रह के कुछ ऐसा ना कमा सकिया जिंदी वजह तो अज मैं अल्लाह दे सामने सजदा कर लेंदा। मैं कितना बदनसीबा, मैं कितना बदबख्त हां, अज मैं अपने अल्लाह नु वेख के भी सजदा नहीं कर सकिया, मैं अज अपने मौला नु वेख के भी सजदा नहीं कर सकिया। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया नमाजी बंदे दा चेहरा भी रोशन होएगा, हाथ भी रोशन होंगे, कदम भी रोशन होंगे। यौम तरल मुमिनीन वल मुमिनात यसआ नूरुहुम बैना ऐदीहिम व बिअयमानिहिम बुशराकुमुल यौम। नमाजी बंदे दा चेहरा भी रोशन, हाथ भी रोशन, कदम भी रोशन, अगे पीछे रोशनी होएगी। लेकिन जेड़ा बेनमाजी ना फरमान अल्लाह दा बागी बंदा होएगा, इंदा चेहरा भी स्याह हो जाएगा। खाशियतन अबसारुहुम तरहकुहुम जिल्ला, जेड़ा भी देखे दाटे डर जावेगा। ऐसे बंदे दे चेहरे ते गुमराही छा जाएगी, जलालत छा जाएगी। ओ तो बंदा रोएगा या लैतनी कद्दमतु लिहयाती, हाय काश मैं दुनिया ते रह के कोई ऐसे अमाल कीते हुंदे जिन्हां दी वजह तो अज मैं अपने अल्लाह नु सजदा कर लेंदा। अल्लाह फरमानगे ओए मेरे नूरी मलाका मीज़ान लेके आओ ना, तराजू लेके आओ ना, आज पता चल जाएगा चंगा कौन है ते मंदा कौन है। आज पता चल जाएगा दुनिया ते रह के नेक अमाल करने वाला कौन है, दुनिया ते रह के मेरियां नाफरमानियां करने वाला कौन है। तराजू लगाया जाएगा, वो नेक बंदा जिन्हें दुनिया ते रह के अल्लाह दे मन्नी होएगी, इंदे अमाल नु तोलिया जाएगा। नेकियां भी तोलियां जान गईयां ते बदियां भी तोलियां जान गईयां। जिदों तकड़ी नु उठाया जाएगा वो नमाजी बंदा जरा दुनिया ते रह के अल्लाह दे सामने रोंदा रहा, आज इस बंदे दा ओ पलड़ा जिंदे अंदर नेकियां ने, आज नेकियां वाला पलड़ा बारी हो गया, आज गुनाहां वाला पलड़ा होला हो गया। अल्लाह फरमानगे फअम्मा मन ऊतिया किताबहु बियमीनिही फयक़ूलु हाउम इक़राउ किताबिया। अल्लाह फरमानगे मेरे नूरी मलाइके इस बंदे नु इंदे सज्जे हाथ दे अंदर नामा अमाल दे दियो ना। जिदों नामा अमाल मिलेगा फयक़ूलु हाउम इक़राउ किताबिया, इंसान बंदा दौड़ेगा, अब्बू जी देखो ना मैं कामयाब हो गया, मां जी देखो ना मैं कामयाब हो गया। मां जी सुबह दा वक्त हुंदा सी, तुसी मैनू उठा के मस्जिद दे अंदर भेज दे सो, अज देखो ना तुहाडा पुत्र कामयाब हो गया। उस्ताद जी देखो ना, कारी साहब जी देखो ना, तुहाडा शागिर्द कामयाब हो गया। उस्ताद जी तुसी मैनू कुरान पढ़ाया, नमाज सिखलाई, अज मैनू हाफिज़े कुरान बना के अज मैं कामयाब हो गया वा। अज करके चाचे ताए फुफू नू दसेगा देखो ना तुहाडा बेटा कामयाब हो गया। लेकिन ओ नाफरमान ते बागी बंदा जरा दुनिया ते रह के अल्लाह दियां नाफरमानियां करदा रहा। व अम्मा मन ऊतिया किताबहु बिशिमालिही, जिदों इंदे अमाल नु तोलिया जाएगा, इंदे अमला नु तोलिया जाएगा, जिदों इंदी तकड़ी नु उठाया जाएगा, आज नेकियां वाला पलड़ा होला हो गया, गुनाहां वाला पलड़ा बारी हो गया। ते देखेगा अपनी उम्र नु देखेगा, अल्लाह ने 50 साल दी उम्र दी, अल्लाह ने 80 साल दी उम्र दी, 100 सालां दा बाबा हो गया, लेकिन अज गुनाह बोते हो गए, नेकियां थोड़ियां हो गईयां। अल्लाह फरमानगे ओए मेरे नूरी मलाइका इस बंदे नु खब्बे हाथ दे अंदर इंदा नाम अमाल दे छोड़ो ना, फरिश्ते लेके आमंदे ले बदबख्ता अपना नाम अमाल पकड़ लेना। दुनिया ते बड़ा तू आकड़िया करना से, दुनिया ते आखिया करना से, ए जहान मिठा ते अगला किन्ने डिठा, ले खब्बे हाथ दे अंदर नाम अमाल पकड़ लेना। बंदा रोवेगा ना ना मैं नाम अमाल नहीं पकड़ना, ए मेरा नाम अमाल कितना गंदा वे, इस नाम अमाल दे अंदर जहन्नम दे तूफान ने, इस नाम अमाल दे अंदर जहन्नम दियां ललकारां ने, इस नाम अमाल दे अंदर जहन्नम दे अजाब ने, इस नाम अमाल दे अंदर जहन्नम दा टिकट है। ना ना मैं नाम अमाल नहीं पकड़ना, ए मेरा नाम अमाल कितना गंदा वे। इमाम कायनात ने फरमाया बंदा हाथ पीछे कर लवेगा, ना ना मैं नाम अमाल नहीं पकड़ना। आका फरमाते ने फरिश्ते पेट दे अंदरों हाथ गुजार देंगे, पेट दे अंदरों हाथ गुजार देंगे। ओए ले बदबख्त अपना नाम अमाल पकड़ लेना। बंदा रोवेगा, रो के बंदा तीसरी हसरत करेगा, ओ तो बंदा रोवेगा व अम्मा मन ऊतिया किताबहु बिशिमालिही फयक़ूलु या लैतनी
فیقول یا لیتنی فیقول یا لیتنی اے کاش افسوس اج مینوں میرا نام اعمال ہی نہ ملدا مینوں میرا نام اعمال نہ ملدا فیقول یا لیتنی لم اوت کتابیا ولم ادری ما حسابیا میرا حساب و کتاب ہی نہ ہوندا یا لیتہا کانت القاضیہ موت ہوندی فیصلہ کرن والی موت آ جاندی تے میں دوبارہ نہ اٹھایا جاندا یا لیتہا کانت القاضیہ ما اغنا انی مالیا ہلک انی سلطانیہ اج مینوں میرے مال نے بھی فائدہ نہ دیتا دنیا تے میں لوگاں تے ظلم کردا رہیا دنیا تے میں لوگاں تے زیادتیاں کردا رہیا پلاٹاں تے قبضے کردا رہیا بلڈنگاں تے قبضے کردا رہیا دکاناں تے قبضے کردا رہیا مکاناں تے قبضے کردا رہیا نہ میں حلال نو کچھ سمجھیا نہ میں کچھ حرام نو سمجھیا ما اغنا انی مالیا اج تا مینوں میرے مال نے بھی فائدہ نہ دیتا حالانکہ انی سلطانیہ اج تا میری سلطنت بھی تباہ ہو گئی اج تا میری سرداری بھی تباہ ہو گئی اج تا میرا وڈیرا پن بھی تباہ ہو گیا دنیا تے میرا بڑا نام ہویا کردا سی جتھے میرا نام لیا کردا سی لوگ اپنے فیصلے کر دیندے سن لیکن اج ایتھے میری سلطنت نے کوئی فائدہ دیتا کچھ بھی نہیں دیتا ادو بندہ روئے گا تیسری حسرت کرے گا یا لیتنی لم اوتا کتابیا ہائے کاش یہ نامہ اعمال ہی نہ مینوں ملدا کتنا گندا نامہ اعمال ان دے اندر تے جہنم دے عذاب نے ان دے اندر تے جہنم دیاں للکاراں نے ان دے اندر تے جہنم دے طوفان نے یا لیتہا کانت القاضیہ موت ہوندی فیصلہ کرنے والی میرے تے موت آ جاندی میں دوبارہ اٹھایا ہی نہ جاندا قبر دے اندروں مینوں نہ اٹھایا جاندا نہ میں رب دی عدالت دا سامنا کردا نہ میزان تول دے نہ عملاں نو تولیا جاندا نہ نام اعمال اے کھل دے نہ مل دے لیکن اوتھے کیتی گئی حسرت تیرے میرے کسے بھی کام آنی نہیں آنی اوتھے کیتی گئی حسرت تیرے میرے کام نہیں آئے گی وقت قلیل ہے آخری بات کر کے اپنی بات نو میں مکا دیاں ختم کر دیاں توجہ فرمانا غور فرمانا کنیاں حسرتاں ہو گئیاں نے تین ہو گئیاں نے تے چوتھی حسرت میرے محبوب پیغمبر علیہ السلام دے نال پیار کرنے والے آمینہ دے لال دا دیوانہ تے پروانہ کہلوانے والے توجہ کرنا غور کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا آقا فرماندے نے جدو برے بندے نو اوندا نامہ اعمال کھبے ہاتھ دے اندر پکڑایا جائے گا اودو پھر بندہ اپنے ہاتھ کٹے گا اپنے ہاتھ کٹے گا جسم نو نوچے گا اللہ فرماندے نے وَيَوْمَ يَعَزُّ الظَّالِمُ عَلَىٰ يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا جدو کھبے ہاتھ دے اندر نامہ اعمال ملے گا بندہ اپنے جسم نو نوچے گا ایتھے کوئی بندہ اپنے جسم نو نوچے نا اسی آخنے فلانا بندہ پاگل ہو گیا دیوانہ ہو گیا مجنوں ہو گیا وہ بندہ واقعی ہی پاگل ہو جائے گا جدو ہوندا نامہ اعمال انہوں کھبے ہاتھ دے اندر ملے گا وہ دو بندہ سوچے گا آج مینوں نامہ اعمال تے مل گیا کھبے ہاتھ دے اندر ان دی وجہ کی ہے ان دی وجہ کی ہے اے بات توجہ دے نال سماعت فرمانا وہ دو پھر بندے نو یاد آئے گا وہ دو بندے نو یاد آئے گا یاد کی آئے گا آج جڑا مینوں نامہ اعمال دتا گیا ان دی وجہ میرا فلانا فلانا بیلی ہے نا میرا فلانا فلانا دوست ہے نا نوجوانوں تے بچیو توجہ دے نال سماعت فرمانا وہ دو بندے نو یاد آوے گا او میرا فلانا فلانا جڑا بیلی سے انہیں آکھیاں آنا یار دو کوٹ شراب دے لگا لینا دو کوٹ شراب لگام دینا تو کڑا شرابی بن جانا میں دو کوٹ شراب دے لگائے میں پھر ساری زندگی دا شرابی بن گیا انہیں آکھیاں یار آنا چوری کرنے یا ڈکیٹی کرنے یا بڑا پیسہ ملدا بڑا پیسہ بچدا وے میں ایک دفعہ چوری کی تھی میں ساری زندگی دا ڈکیٹ بن گیا میں ساری زندگی دا چور بن گیا انہیں آکھیا یار آنا جوا کھیلنے یا 2 لاکھ بھی بچ جاندا وے تے کدی کدی 2 کروڑ بھی بچ جاندا وے میں ایک واری کھیلیا تے میں ساری زندگی دا جواری بن گیا میں ایک واری زنا کیتا میں ساری زندگی دا جوے باز بن گیا میرے بیلی نے مینوں پٹھے رستے تے لگا دیتا
میرے بیلی نے اللہ دے قرآن تو مینوں دور کر دیتا, نبی دے فرمان تو دور کر دیتا. ادو بندہ پھر اپنے ہتھاں نو کٹے گا. اوے مسجد حسین بن علی دے اندر آنے والے ہو, میں اکثر آکھیاں کرنا وا, چنگے بیلی بناؤ, چنگے بیلی بناؤ. جدو تیری میری میت نو تیری میری چار پائی نو کمدا دیتا جائے نا, تیری میری چار پائی نو کمدا دیتا جاوے نا, تے تیری میری چار پائی نو کمدا دین واسطے نمازی دوڑ کے جاوے نا, میرا بڑا بیلے سے, حافظ قرآن دوڑ کے جاوے نا, میرا بڑا یار سے, تہجد پڑھنے والا دوڑ کے جاوے نا, میرا بڑا بیلے سے, اللہ دا نیک بندہ دوڑ کے جائے, میرا بڑا بیلے سے. اوتھے نکھیڑے ہو جان گے کتے انج نہ ہووے, جدو تیری چار پائی نو اٹھایا جاوے, شرابی دوڑ کے جاوے, میرا بڑا بیلی سے, زانی دوڑ کے جاوے, میرا بڑا یار سے, جوے باز دوڑ کے جاوے, میرا بڑا بیلی سے. تیری قبر تے میت, تیری میت تے قبر تے مٹی پھان والے اتنے بڑے بڑے گنہگار ہونگے, سمجھ لوی تیری میت تے مٹی نہیں بلکہ تیری قبر دی تے جہنم دے انگارے پھا رہے نے. اس واسطے میں آکھنا وا بیلی چنگے بناؤ, یار چنگے بناؤ نا. امام کائنات صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمایا, اوتھے بندہ اپنے ہاتھ کٹے گا, رو کے آکھے گا, یا ویلتا لیتانی, یا ویلتا لیتانی لم اتخذ فلانا خلیلا, لم اتخذ فلانا خلیلا, لم اتخذ فلانا خلیلا. اے کاش میں فلانے بندے نو اپنا بیلی نہ بناندا, میں فلانے بندے نو اپنا دوست نہ بناندا, اونوں میں بیلی بنایا تے اج نامہ اعمال مینوں کھبے ہاتھ دے اندر مل گیا وے, مینوں جہنم دا ٹکٹ مل گیا وے. میں فلانے بندے نو اپنا بیلی نہ بنانا, اونے مینوں گناہاں تے لگا دیتا, اونے مینوں نافرمانیاں تے لگا دیتا. اے دنیا دا اکثر تصور تسی سمجھدے ہوو گے, اے کتے میلہ لگیا ہوئے نا, اسی آکھنے یار آ نہ میلے تے چلیے, اسی بڑے راضی بڑے خوش ہونے ہیں جی. ساڈے بیلی نے سانو آکھیا دعوت دیتی, ہاں جی فلان جگہ تھیٹر لگیا تے میں تیری ٹکٹ بھی لے لی, چلا جا ڈرامہ ویکھ کے. بڑے راضی بڑے خوش, بڑا چنگا یار میرا بیلی, میری ٹکٹ بھی انہیں بھری ہے. تے کوئی آکھ دے نا آ یار نماز, او جی میرے کپڑے نہیں صحیح ہیں جی, میرے کپڑے کھئی. تے ایسے ایسے اللہ دے ولی نے نا ویکھ دینا اذان ہو گئی تے مولوی صاحب جا رہے ہیں مسجد تے پتہ ہے بھی مولوی صاحب نے آکھنا بھی آ بھی نماز پڑھیے. تے کئی اللہ دے ولی ایسے نے کہ وہ محلہ ہی چھڑ دیندے, وہ گلی چھڑ دیندے, گلی چھڑ کے دوسری گلی ہیں جی. ایسے ایسے اللہ دے ولی نے. تے دعا کرو بیلی اللہ ایسا بنان دی توفیق عطا فرمائے جد سانو سجے ہاتھ دے اندر نامہ اعمال ملے نا, اسی راضی تے خوش ہوئیے. تے اسی اس بیلی نو جا کے آکھے واہ بیلیا تیری وجہ تو اج میں اللہ دی جنت دا مہمان بن گیا. اوے تو مینوں نمازاں دی دعوت دیتا کرنا سینا, اوے تو مینوں قرآن سکھایا, اوے تو مینوں نبی پاک دے فرمان دسے, اج اونا تے میں عمل کرن دی وجہ تو اللہ دی جنت دا مہمان بن گیا. تے ایسا بیلی کدی نہ بنایا جے کہ قیامت والے دن تینوں میں نی حسرت, تینوں میں نو آرزو کرنی پہ جائے, یا ویلتا لیتانی لم اتخذ فلانا خلیلا, بھئی کاش میں فلانے بندے نو اپنا بیلی نہ بناندا. کیوں نہ بناندا؟ لقد اضلنی عن الذکر بعد اذ جاءنی, اس بیلی نے مینوں اللہ دے ذکر تو ہی دور کر دیا, اس بیلی نے مینوں قرآن تو دور کر دیتا, اس بیلی نے مینوں اللہ دے فرمان تو ہی دور کر دیتا. تے اے چند حسرتاں تے ہور بھی ہے نے, لیکن وقت قلیل ہے. میری دلی دعا ہے اللہ سانو انہاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے. اے جڑیاں میں آرزوواں تواڈے سامنے بیان کیتیاں نے نا, تے پہلی دعا اے ہوئی اللہ سانو انہاں آرزوواں تو قیامت والے دن محفوظ فرمائے. تے پہلی دعا اے ہوئی ہے کہ اللہ سانو بغیر حساب کتاب تو اپنی جنت دا مہمان بنائے. تے جدو ترازو لگ جائے اعمال تولے جانا, اللہ اسی بڑے گنہگار ہیں, بڑے خطاکار, آخر کمزور بندے ہیں نا, گنہگار بندے ہیں. اللہ جدو اعمال ملن نا, اے جننے بھی نوجوان تے بچے تے بزرگ بیٹھے ہوئے نے, اللہ ان ساریاں نو سجے ہاتھ دے اندر نامہ اعمال پکڑن دی بھی توفیق عطا فرما. اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا تو پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. جزاکم اللہ حسن الجزا. انشاءاللہ آئندہ اتوار سے مسجد اندر
محترم جناب قاری محمد عبداللہ ساجد صاحب انشاءاللہ انہوں دا درس قرآن ہوئے گا، کیونکہ انہوں دا موضوع میت دے حوالے دے نال چل رہا ہے اور ماہانہ درس انہوں دا ہوندا ہے۔ آئندہ اتوار انہوں دا موضوع ہوئے گا قبر دے اندر جڑے سوال نے عذاب قبر تو بچنے دا حل۔ پچھلی دفعہ عذاب قبر سی انہوں دا موضوع، اس دفعہ ہوئے گا عذاب قبر تو بچن دا حل کیے، تو انشاءاللہ اس موضوع درس قرآن ہوئے گا۔ احباب کے گزارش ہے خود بھی تشریف لے آنا اور دوست و احباب نے بھی دعوت دینا۔ دوسرا ہوں انشاءاللہ دعا ہوئے گی، دعا تو بعد بھائی ناشتہ کر کے پھر جان۔ اگلی اتوار دے ناشتے واسطے ضرور تعاون فرمایا دے، اگر ایک بھائی کر لے تو بہت اچھی بات ہے، اگر نہیں تو سارے دوست احباب مل کے تعاون کریا کرو۔ اسی طرح ہی خواتین کے بھی گزارش ہے وہ بھی ضرور حصہ پان۔ تو یہ بیماراں واسطے، فوت شدگان واسطے منگل والے دن 2 بچیاں دا ایکسیڈنٹ ہویا ہے للیانی دے قریب، ٹول پلازے دے قریب، انہاں واسطے خصوصی طور تے دعا فرمایا دے۔ اللہ تعالیٰ انہوں نے صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ جی سوال سورت فاتحہ قرآن کا حصہ ہے کہ نہیں؟ بعض علماء یہ آختے ہیں کہ سورت فاتحہ حصہ ہے، تو بعض علماء کہتے ہیں کہ سورت فاتحہ قرآن دا حصہ نہیں۔ مختصر جواب ہے، باقی بڑے عالم دے کل پوچھا ہے، میں طالب علم ہاں۔ دوسرا سوال ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے 2 نمازیں عصر مغرب فجر ظہر اکٹھی پڑھی ہیں ملا کے کہ نہیں؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو بھی نمازاں ملاندے سن، ظہر عصر مغرب عشاء، عصر مغرب نہیں ملاندے سن، مغرب عشاء تے ظہر تے عصر تے فجر دی کسی نال نہیں ملاندے سن۔ ہاں انج ملائیاں نے ظہر عصر مغرب عشاء، عصر و مغرب دے نال نہیں ملایا۔ واللہ عالم۔ دعا کرو اللہ تعالیٰ بیماروں کو شفا کاملہ عاجلہ عطا فرمائے، تے جڑے فوت ہو گئے ہیں اللہ انہاں نو اپنی جنت دا مہمان بنائے، اور جڑے ایتھے حاضر نے اللہ ساڑے صغیرہ کبیرہ گناہاں نو معاف فرمائے۔ بسم اللہ الرحمن الرحیم وإلہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم۔ الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اے میرے اللہ، اے جتنے بھی نوجوان بچے بوڑھے آئے نے، میری ماما بہناں آئیاں نے، اللہ ساڑے ساریاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ اے میرے اللہ ساڑے حال تے رحم فرما۔ اے میرے اللہ سی بڑے گنہگار خطا کار ہاں، سیاہ کار ہاں، اللہ ساڑے گناہاں نو معاف فرما۔ اے میرے اللہ ساڑے ظاہر باطن گناہ معاف فرما۔ اے میرے اللہ سانو شیطان دے شر دے کولو محفوظ فرما۔ اے میرے اللہ سانو حاسدین دے حسد دے کولو محفوظ فرما۔ اے میرے اللہ سانو بری صحبت دے کولو محفوظ فرما۔ اے میرے اللہ اس مسجد نال جو تعاون کر دینے، اس مسجد نال اللہ جو تعاون کر دینے، اللہ انہاں دے کاروبار اندر مال و جان اندر اللہ دن دگنی رات چگنی اللہ ترقی عطا فرما۔ اے میرے اللہ جو اس مسجد نو اس مرکز نو آباد کر دینے، اے میرے اللہ انہاں دے گھراں نو آباد فرما۔ اے میرے اللہ انہاں دے گھراں نو آباد فرما۔ اے میرے اللہ سارے رشتہ دار جو دنیا تو رخصت ہو گئے اللہ تیرے کول چلے گئے، اللہ انہاں دی حال تے رحم فرما۔ اے میرے اللہ انہاں دی صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ اے میرے اللہ انہاں دیاں قبراں نو جنت الفردوس دے باغیچہ وچوں باغیچہ بنا۔ اے میرے اللہ بیماراں نو شفا کاملہ عاجلہ عطا فرما۔ اے میرے اللہ جو گھراں دے اندر بیمار، ہسپتالاں دے اندر بیمار نے، اللہ شفا کاملہ عاجلہ عطا فرما۔ اے میرے اللہ کوئی چھوٹا بیمار ہے، بڑا بیمار ہے، مرد بیمار ہے، عورت بیمار ہے، اللہ شفا کاملہ عاجلہ عطا فرما۔ اے میرے اللہ صحت والی ایمان والی اللہ لمبی زندگی عطا فرما۔ اے میرے اللہ اگر اس مرکز دے اندر مسجد دے اندر تیرے گھر دے اندر اللہ کوئی دکھی آیا یا اللہ ان دا دکھ دور فرما۔ اے میرے اللہ کوئی پریشان آیا اللہ ان دی پریشانی نو دور فرما۔ اے میرے اللہ کوئی بے اولاد آیا یا اللہ نیک سہل اولاد عطا فرما۔ اے میرے اللہ جنہ ساتھیاں کل اولاد ہے اللہ والدین
واسطے صدقہ جاریہ بنا، والدین واسطے صدقہ جاریہ بنا، قرآن دا حافظ بنا، دین دا عالم بنا، اے میری اللہ والدین دا فرما بردار تابعدار بنا، اے میری اللہ سے کمزور بندیاں اللہ جو منگے ہیں اللہ عطا فرما، اللہ جو نہیں منگ سکے اللہ تینوں تے پتہ ہے نہ سانو ضرورت ہے اللہ سانو بن منگیاں ہی عطا فرما۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم، وصلى الله تعالى على خير خلقه محمد وآله واصحابه اجمعين برحمتك يا